میرے آقا امام الانبیاء سید الانبیاء آپ فرماتے ہیں جناب والا اس رات میرا شق صدر بھی ہویا ہے. میں جناب والا میلاد دے موقع تے حضور علیہ السلام دا شق صدر بیان فرما چکے ہیں. میرے نبی پاک علیہ السلام دا سینہ مبارک کھو لیا گیا. اے جناب والا جدو بندہ کسے خلائی سفر تے جاندہ لباس بھی ہوئی شہید آئے. جدو کوئی خلائی سفر تے جاوے کسے اور ہون کوئی تو جاوے میں کردو جا رہا ہے تے کنی ٹھانڈے تے وہ دے حساب دالو تو دا لباس پائے گا. کوئی خلائی سفر تے جاندہ تے انہاں دا علیحدہ لباس ہے. کوئی سمندر تے رہنا چاہندہ ہے وہ تے تیر دا انہاں علیحدہ لباس ہے. تے میرا نبی تے 7 اسمانوں پار جا رہے ہیں. تے اللہ نے حضور دے سینہ مبارک دے اندر وہ نور پڑے ہے جڑا رب کائنات دے جلویاں برداشت کر سکے. حضور دا شق صدر مبارک ہویا, سینہ مبارک چاک کیتا گیا. حضور فرماتے نے میں ملاحظہ فرما رہے ہیں جبرائیل میکائیل نور دے تھال لے کے آئے, انہاں اندر رکھے پھر سی دیتے, خون دا قطرہ بھی نہیں نکلیا. تے حضور علیہ السلام اللہ دی بارگاہ جان واسطے بالکل تیاری فرمائی. پھر حضور علیہ السلام کہے مسجد حرام سرکار فرمان نماز ادا کی تھی. اور براق تے سوار ہونے لگے ہیں. تے جدو بندہ دولہ بندا ہے نا تے ہر کوئی کہنا ماشاءاللہ کیا بات ہے جی, کیڑا سونا پہ لگنا ہے جناب, کیا خوبصورت چہرہ ہے, کیا نور ہے. تے جدو میرا نبی دولہ بنے آئے اور امی تے ہے کوئی نہیں جڑی آنکھیں بھی کیا بات ہے جی, ابا بھی کوئی نہیں, ہمشیرہ بھی کوئی نہیں, بھائی بھی کوئی نہیں, اور کوئی رشتہ دار بھی نہیں, کوئی یار بھی نہیں. حضور تے کلے ہی نہیں. فرمایا محبوب آج کوئی بھی نہ آکھے نا کہ محبوب کیڑا سونا ہے. فرمایا آج محبوب بنان والا رب خود فرمائے گا سبحان اللہ اسرا بعبدہ. اور کوئی بھی نہ آکے محبوبہ میں تے تیریاں تعریفاں کرنی آئی نے نا. میرے آقا امام الانبیاء سید الانبیاء جو براق میں سوار ہونے لگے نے, حضور علیہ السلام فرمان دیں میرے سامنے براق پیش کیتا گیا ہے. اے جناب والا براق نورانی سواری ہے. آقا علیہ السلام فرمان دیں فرمایا جدو میں براق دے سوار ہونے لگے ہیں, براق جناب والا سوار ہونے لگے نے, حضور دی اکھ مبارک تو آنسو آ گئے نے. جبریل نو اللہ فرمان دے جبریل پوچھ نظرہ میرا محبوب میری بارگاہ دے اندر بیان دے, آج تے رون دی رات نہیں, آج تے محبوب دیاں شانہ دکھان دی رات ہے, آج تے محبوب نورانی کرم دی رات ہے. اس ساری عمر جناب والا محبوب امت پیغام دے اندر روندے رہے نے. آج رون دی وجہ کی ہے, آج تے خوشیاں دا مقام ہے, آج تے خوشیاں دا دین ہے. عرض کر دینے یا رسول اللہ دسونا, اللہ سلام بھی دیندہ ہے, پیغام بھی دیندہ ہے. رب فرماندہ جناب والا اے آج تے میرے کول آؤں دی رات ہے, آج تے محبوب نو محبوب نال ملن دی رات ہے, محب محبوب تے ملاقات دی رات ہے. آج کس گل تو رونا ہے؟ میرے نبی پاک نے فرمایا جبریل رونا اس گل تے آ گیا ہے کہ آج میرے واسطے تے اللہ پاک براق پہ بھیج دائے, آج میرے واسطے تے سواری ہے, لیکن کل قیامت دا دن ہوئے گا, سبا دے دیتے سورج تانبے دی زمین ہوئے گی. میری امت اے جناب والا کی میں پل سرات تو گزرے گی, کہ میں جناب والا قبران چھوٹ کے عشر دے میدان اچ پہنچے گی. رب کائنات نے فرمایا محبوبہ پریشان نہ ہو, جڑا تیرا ہوئے گا او دے واسطے میں اوری قبر تے براق سواری دے طور تے بھیج چھڑا گا. اچھی بات نہ بولو ذرا سبحان اللہ. اور جبرائیل نے جناب والا لگام پڑھی ہے, میکائیل اسرافیل سجے گبے, نبی براق تے سوار ہوئے نے. کیسا منظر ہوئے گا؟ میرے نبی فرماندے نے براق مرگ تو مشتاقے, میرے نبی فرماندے نے میں براق تے سوار ہوئے, نورانی سواری ہے, جتھے نظر جاندی ہے براق دا قدم جاندہ ہے.